عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال۔ اللہ کریم نے فرمایا اے آسمانوں، اے زمینوں، اے کائنات دے پہاڑوں، اگر میں اپنے عشق دا بوجھ، اپنے عشق دی امانت دا بوجھ تھانوں دیواں، تواڈے وچوں کون ہے جڑا میرے عشق دا بوجھ اٹھا لے گا؟ ہر کسی نے انکار کر دیتا۔ ایک انسان بول کے عرض کردا ہے مولا کوئی نہیں اٹھاندا تے میں اٹھانا استے تیار ہاں۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اے میرے بندیا، اگر میرے عشق دی امانت دا بوجھ اٹھانا استے تو تیار ہے پھر تینوں جنت وچوں نکلنا پے گا۔ عرض کیتی مولا میں نکل جاواں گا۔ اللہ فرمایا 350 سال سجدے دے اندر رونا پے گا۔ عرض کیتی یا اللہ رو لواں گا۔ اللہ کریم نے فرمایا اگ دے اندر چھالا مارنیاں پین گیاں۔ عرض کیتی یا اللہ میں چھالا مار لواں گا۔ اللہ فرمایا جوان بیٹے اسماعیل دی گردن تے چھری چلانی پوے گی۔ عرض کیتی یا اللہ چلا لواں گا۔ اللہ کریم نے فرمایا یوسف جیسے سونے پتر دیاں جدائیاں تے غم برداشت کرنے پین گے۔ عرض کیتی یا اللہ غم برداشت کر لواں گا۔ فرمایا یوسف منڈیاں دے اندر وکنا پوے گا۔ عرض کیتی یا اللہ وک پواں گا۔ اللہ فرمایا قید ہونا پوے گا۔ عرض کیتی یا اللہ قید بھی ہو لواں گا۔ اللہ فرمایا اے سونیا طائف دے بازاراں وچ جا کے لوکاں کولوں مشرکاں دے کولوں پتھر بھی کھانے پین گے۔ عرض کیتی یا اللہ پتھر بھی کھا لواں گا۔ اللہ فرمایا بندیا مدینہ چھڈ کے کربلا دے میدان وچ جانا پے گا۔ عرض کیتی یا اللہ ٹر جاواں گا۔ فرمایا 18 سال دا علی اکبر پیش کرنا پڑے گا۔ عرض کیتی یا اللہ پیش کر دیاں گا۔ اللہ فرمایا 6 مہینیاں دا علی اصغر میرے رستے وچ پیش کرنا پوے گا۔ عرض کیتی یا اللہ او بھی پیش کر دیاں گا۔ رب کائنات نے فرمایا اے بندیا نیزے تے چڑھ کے قرآن سنانا پے گا۔ نیزے تے چڑھ کے میرا قرآن سنانا پے گا۔ عرض کیتی یا اللہ نیزے تے چڑھ کے کائنات والیاں قرآن میں سنا لواں گا۔ رب کائنات نے فرمایا اے میرے پیارے بندیا اگر تو سارا کچھ میرے عشق دے بدلے کرنا استے تیار ہے پھر میں تینوں سارے فرشتیاں دے کولوں سجدہ نہ کراواں۔ مینوں کائنات دا رب کون آکھے گا؟ پھر آدم فرشتیاں دے کولوں تینوں سجدہ نہ کراواں تے مینوں رب کون آکھے گا؟ اللہ تو اللہ تعالیٰ نے فرمایا انسان نے کہ جن نے میرے عشق دی امانت دا بوجھ اپنے سر دے اٹھایا۔ اللہ کریم نے پوچھے آدم تسا میرے عشق دی امانت دا بوجھ اٹھان دا ذمہ لے ہے، توڑے سامنے پہاڑا نے انکار کیتا ہے، توڑے سامنے آسمان نے انکار کیتا ہے، زمین نے انکار کیتا ہے۔ آدم تو خوف نہیں آیا؟ توڑی توجہ کوئی نہیں پوری۔ آدم تو خوف نہیں آیا؟ شیخ سعدی رحمت اللہ تعالیٰ علیہ فرمان دینے اونٹ جدو مستیا ہوندہ ہے نا وہ ایک من دی بجائے 2 من وزن اٹھا لیں گے۔ آدم علیہ السلام اس عالم دے اندر نا اللہ دے عشق دے اندر مست ہوئے سا۔ حضرت جناب آدم علیہ السلام نے پہاڑ نہیں ویکھے، عشق دی امانت دا بھار نہیں ویکھیا، کوئی بوجھ نہیں ویکھیا، یار دا جلوہ ویکھیا، بس اللہ دا جمال ویکھیا۔ تے جمال دے اندر جناب آدم علیہ السلام اتنے مست ہوئے، عرض کی تھی یا اللہ جے چکان والا ایڈا سونا ہے تو پھر آدم تیرا پار چک بھی لے، جے چکان والا ایڈا سونا ہے
او جو چاہے ان اللہ علا کل شیء قدیر، او تے ہر چیز دا قدرت رکھن والا ہے۔ سونے ربا اگر تو چکائیں تو پھر چک لواں گا۔ اللہ اکبر۔ عشق انسان و اللہ تعالیٰ نے بنیادی طور تے عطا فرمایا ہے۔ میں جتنی گفتگو کی تھی میں چاہنا اندہ ترجمہ حضرت سلطان باہو دی زبانی کر لیں گے۔ اس سے واسطے سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا عاشق ہوئے تے عشق کماویں دل رکھی واگ پہاڑا ہو سہ بدیا تے ہزار میں کر جانی باغ بہارا ہو منصور جائے چوک سولی چاڑے منصور جائے چوک سولی چاڑے۔ سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے عشق جڑاوے بڑی قیمتی سہوے۔ آپ فرماندے نے عشق نو عام نہ سمجھی، اے انسان اللہ دا عشق ان دی عشق دی امانت دا بوجھ تو اپنے سر لے آوے، اپنے سر تے اس دے عشق دی امانت دا بوجھ اٹھایا وے۔ آپ فرماندے نے منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرار ہو سر سجدیوں نہ چکی یہ باہو پاویں کافر کہنے ہزارہ ہو۔ اللہ فرمایا انسان اے انسان اے تے سوچنا تو میرے نال عشق دا وعدہ کیتا ہے۔ انسان تو عشق دی امانت دا بوجھ اٹھایا ہے۔ اللہ اگے اللہ پاک فرمایا انہو کان ظلومن جہولا۔ بڑی مزیدار بات ہے اگر تسی توجہ نال سنو۔ باپ چھوٹے بچے نو کوئی طاقت آڑا ہمت آڑا کام کر دیاں ویکھے نا اندروں راضی ہوندہ ہے، اتوں پیار علی چڑکنا چڑکتا ہے۔ ابا آندہ ہے وہ نکیں تے ایڈی کال پئی ہے بڑے بڑے کام کرن دی۔ اللہ تعالیٰ نے پھر انسان عشق دی امانت نو سنبھالنیاں ویکھیا نا تے فرمایا بڑا جاہل ہے، کڈا تو پوڑا ہے، اتنی قیمتی امانت دا ذمہ انسان تو اپنے سر لے لے ہے، اتنی قیمتی امانت تو اپنے ذمہ لے لے ہے۔ اللہ فرمایا اتنا پوڑا ہے، اتنا نادان ہے انسان، عشق کر بیٹھے اے انسان عشق کر بیٹھے۔ مولانا روم رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے عشق دیاں دو قسم دیاں تلواراں ہوندیاں نے۔ آپ فرماندے نے ایک تلوار لوہے دی ہوندی، ایک تلوار عشق دی ہوندی۔ جملہ ضائع نہ کرنا،
آپ فرماندے نے تلواراں دو قسم دیاں نے، ایک تلوار لوہے دی ہوندی ہے، ایک تلوار عشق دی ہوندی ہے۔ لوہے دی تلوار وجے ایک نو دو کر دیندی ہے، تے جے عشق دی وجے تے پھر دو نو ایک کر دیندی ہے۔ فرماندے نے اس انسان نے اللہ دی بارگاہ وچ عشق دی امانت دا ذمہ لیا، اللہ وحملہ الانسان، انہیں بوجھ اٹھا لیا۔ عشق دی تلوار دو نو ایک کر دیں۔ میں ان تو ہمیں دسنا چاہنا کہ عشق جدوں بھی ہوندہ ہے نا، ان دے اسباب کئی نہیں، کئی وجوہات نہیں۔ کسی دا پیار اخلاق سونا ہوئے تو تامی بندے نو عشق ہو جاندہ، کسی دی بولی چنگی ہوئے تو او دنال بھی عشق ہو جاندہ، کوئی کسی تے نیکی کرے، نیکی پسند آ جائے تامی عشق ہو سکتا ہے۔ حضرات کو وڈیرہ اپنے اندر حیاء احترام دے پرزے مکمل ہون تے اس وڈیرے دے ذوف دی وجہ تو بھی عشق ہو جاتا ہے۔ لیکن جڑی ساریاں کیٹاگریاں نے نا، عشق جدوں میں ہوندہ ہے پہلے نمبر دے وجہ جڑی سامنے ہوندی ہے نا، حسن وے کے عشق کیتا جاتا ہے۔ عشق دی پہلی وجہ حسن، یاد رکھنا عشق دی پہلی وجہ اس نے یوسف ہوئے تے زلیخہ آ نہیں جاندی، اس نے یوسف ہوئے تے انگلیاں کٹی نہیں جاندی۔ تو پہلی وجہ عشق دی حسن، یاد رکھنا اللہ اکبر۔ تے اگر اللہ نے یوسف جیسے حسن میں پیدا کیتا تے ناز کیتا نا اپنی قدرت تے ایک حسن وہ بھی کیسا ہے جنہوں اللہ حسن میں بنا کے سامنے بٹھا کے آکھے کہ میں نو تیرے حسن دی قسم کائنات میں تیرے ورگا دوجہ بنائے کوئی، اس حسن نو اللہ سامنے بٹھا کے آکھے میں نو تیرے حسن دی قسم ہے۔ جدے حسن دیاں قسمہ کائنات رب اٹھاوے دسو پھر حسن والا سونا آقا کڈی شان والا ہو تے حسن بیٹھا ہوئے اپنی نگری دے اندر، مدینے دا چند مدینے دا حسن بلکہ کائنات دا حسن اپنی نگری دے اندر بیٹھا ہوئے تے پھر عشق کدی کدی حبش دے وچوں بلال بن کے ہوندہ ہے۔ عشق اپنی نگری دے وچ بیٹھا ہوئے، حسن اپنی نگری وچ بیٹھا ہوئے تے عشق روم دے وچوں سہیب دی صورت چاہندہ ہے تے حسن اپنی نگری وچ بیٹھا ہوئے تے کدی کدی عشق روم دے وچوں فارس دے وچوں سلمان فارسی دی صورت دے وچ آ جاتا ہے۔ لیکن حسن ہوئے صحیح، صوفیاء فرماندے نے جنوں میں عشق لگ ہے، جنوں میں عشق لگ ہے ان دیاں کئی علامتہ نے، کئی نشانیاں نے۔ تین نشانیاں صوفیاء فرماندے نے، ایک رنگ زرد، دوسرا آہ سرد، تیسری نشانی عشق دیئے ہوندی ہے چشم تار ہو جاندی ہے۔ حضرت جنید با یزید بستانی رحمت اللہ تعالیٰ علیہ بستان دے بازار دے بچوں گزر دے سن پہ، گزر دیاں ایک درویش دے کوڑوں دی ہوئے نا تے اس درویش نے ٹھنڈی آہ نہیں، بستانی رحمت اللہ تعالیٰ علیہ آہ سن کے بے ہوش ہو گئے۔ جدوں ہوش آیا نا اے با یزید بستانی رحمت اللہ تعالیٰ علیہ اس درویش دے کول جا کے آندے نے، اے اللہ دے نیک درویش میری جتنی نیکیاں نے تو لے لے ایک ٹھنڈی آہ من چاہتے۔ کسی آکھیا بستانی کی ہو گیا جی؟ تو آڈی عبادت دا پہاڑا جتنے سجدے اتنی اعلیٰ عبادت بستانی تو آڈی تے تسی پتہ کی پیان دے کہ میری ساری زندگی دی عبادت تو لے لے انہیں بدلے میں نے ایک آہ سب دے دے تے حضرت بستانی رحمت اللہ تعالیٰ علیہ فرمان دے نہیں کل قیامت دن ہونا ہے نا عملہ نے پتہ نہیں کام آنا ہے کہ نہیں ہونا، جس درویش نو ٹھنڈی آہ لب جائے او فرشتے بے کے آہ لیں دے تے خدا دا عرش ہلا کے رکھ دیں دے، او خدا دا عرش ہلا کے رکھ دیں دے جنوں سرد آہ مل جائے۔ ایک نشانی ہوندی ہے چشم تر، جنہاں نو عشق لگ دے
وہ ملدے بھی روندے نے تے بچھڑدے بھی روندے ہی حضرات خدا تعالیٰ تے خدا دے رسول دے عشق دے نال اپنی آنکھاں نو تر رکھو اپنی چشمہ نو تر رکھو تسی جان دے ہو دیہات دا ماحول ہے چلے دے اندر سکی لکڑی پائی ہوگے جلدی نہیں آگ لگ تے جے گلی پائی ہوگے ایک پاسیوں آگ لگ دی دوجے پاسیوں پانی نکلنا شروع ہو جاندہ ہے تے جے اندر عشق دی گرمی ہوئے تے پھر تائیں خدا دے عشق دی اندر رکھا میں جو پانی نکلدا ہوتا ہے صوفیہ کرام فرماندے ہوندے نے اپنے اندر عشق دی گرمی عشق دی آگ نو پیدا کر ان دی وجہ تو تیری آنکھاں میں جو پانی جاری ہوئے گا کل قیامت والے دن اگر اللہ نہ کرے اللہ نہ کرے اللہ نہ کرے دوزخ گیا بھی تے آگ تینوں چھیتی سارنا نہیں اول تینوں انہا آنسوان دی برکت نہ اللہ سونے دی جنت عطا کر دے تے میاں صاحب عارف کھڑی رحمت اللہ تعالیٰ لے لینا انہا ہنجوان دی گل اپنی انداز کیتی ہے اگر آندے ہوتے میں پیش کر دینا میاں صاحب فرمان دینے ہنجو ہاڑے اے ہنجو تو جڑے بندے دے رون دی وے تو ہاڑے آپ فرمان دینے ہنجو ہاڑے اوکے مڑنی آیا پرتے محمد بیت گیاں برساتا آپ فرمان دینی عشق جنا رچے رونا کم نہیں ملتے روندے بچھڑتے روندے تر دے راہی کہ میاں صاحب فرمان دینے رونا دل دی میل گواوے تے لکھا عیب قسم خدا دی قسم خدا دی روون والا کدے دوزخ نہ جاوے تو میاں صاحب فرمان دینے جنہوں عشق لگ جائے ان دی آنکھاں پھر نام میرے اللہ اکبر جدو عشق دے ہو کے لگ دینے تو صوفیہ فرمان دینے اس ہو کے آنے درویش دا اللہ دی بارگاہ بڑا مرتبہ ہوندہ ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم جب وصال ہو گیا اس تو بعد جناب تاجدار صداقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا وصال ہویا حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ جناب صدیق اکبر دے گھر تعزیت کرنا ستے آئے تو جو ہے نا تعزیت کرنا ہے حضرت فاروق اعظم دعا مانگ کے چھت پر نظر ماری دی چھت تک کچھ حصہ جڑیا ہے سڑیا ہے حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ابو بکر دے گھر والے نے پوچھا
آپ نے فرمایا کہ ایک کار آگ کدوں نہیں لگی؟ انہاں کار والے نے دسیا عمر آگ نہیں لگی، حضرت ابو بکر دے جگر دے ہوتے اتنا زخمی سی، آگ اتنی سی نبی دی جدائی دی۔ جدوں حضور دا وصال ہویا تے غم دی جدائی دی وجہ تو ایتھے سوندے سن، اس جدائی دے غم دے آگ دا سیک چھت نوں لگدا سی تے چھت سڑ گئی۔ اللہ ہنجو ہاڑے ہو کے ہاں میاں صاحب فرماندے نے ہاں ایسی ہے کہ جڑی بے کے فرشتے مار دیئے تے خدا دا عرش ہلا کے رکھ دیں دیئے۔ آؤ عشق دا کوئی کسے دا پابند نہیں ہوندہ، جدو عشق ہو جاندے وہ کسے دنیا دے قانونہ دا پابند نہیں ہوندہ، عشق دے اپنے قانون ہوندے نے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم آپ وضو فرماندے سن تے صحابہ نو سی میرے آقا دے نال عشق، صحابہ نو میرے آقا نال عشق سی۔ حضور نے ادھر وضو فرمانا، صحابہ نے اگے ہتھیلیاں پھیلا لینیاں، وضو والا پانی تھلے نہیں ڈگن دینا۔ حضرات میرے آقا علیہ السلام نے لعاب مبارک سٹنا نا، صحابہ زمین تے نہ ڈگن دینا، صحابہ زمین تے نہ جان دینا، صحابہ نے انج ہتھیلیاں کر لینیاں، کریم کو مال لینا، اپنے چہرے تے ملنا، اپنے جسمہ تے ملنا، جنوں نہ ملنا انہیں آخنا اپنا ہاتھ کرنا میں ذرا ٹچ کرنا۔ عشق لگ جائے نا تو پھر عشق دے قانون اپنے ہی ہوندے نے تے نرالے ہی ہوندے نے۔ ہن آؤ میں صحابہ کبار رضوان اللہ علیہ مجمعین دی زندگی دے وچوں تانوں عشق دے چند موتی پیش کرنا، توجہ فرماؤ ذرا۔ صحابی دا نام جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ، جنگ احد ہوئی، حضرت جابر دے والد گرامی جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی نام مبارک تو ناموس تو اپنی جان نو قربان کر دیتا۔ حضرت جابر صحابی رسول نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ رو کے عرض کر دینے، یا رسول اللہ میرے والد دنیا تو چلے گئے نے، میں تو یتیم ہو گیا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا وہ یتیم دے تو آیا تینوں ایک میں لطف علی گال نہ دسا؟ عرض کی تھی حضور ارشاد فرماؤ۔ آقا علیہ السلام نے فرمایا جابر تیرے باپ عبداللہ دی جدو روح جسم تو آسمانہ وال بلند ہوئی ہے نا؟ نبی کریم علیہ السلام نے فرمایا جابر کی دسان؟ اللہ نے تیرے باپ عبداللہ دی روح نو پوچھیا کہ اے عبداللہ میں تیرے تے راضی ہاں، میں تیرے تے راضی ہاں، میں تیرے تے راضی ہاں، مانگ کی منگنا ہے؟ میرے آقا نے فرمایا جابر تیرے باپ عبداللہ دی روح نے عرض کی تھی یا اللہ جے موج چے تیرا رحمت دا دریات جے کچھ دینا ہی ایک باری پھر موقع دے میں محمد دے نا تو جنڑی دوبارہ پھیر کے آئے ایک باری موقع پھر دینا دنیا تے جامع دے تیرے مصطفیٰ جانے رحمت دے نا تو دوبارہ اپنی جان دا نظرانہ پیش کر کے آوا۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے اندر بیٹھے ہوئے نے، مجاہدان دے نام لکھے جا رہے نے، اے فلانا مجاہد جنگ دے اندر جائے گا، سارے اپنے اپنے جہاد وچ جان واسطے نام پیش کر دینے پہ ایک مئی 6 مہینے دا بچہ اپنے ہتھاں تے اٹھا کے میرے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ آ کے عرض کر دیے سونیا زاغ دے کاجل والیا، بدوہا دے چہرے والیا، علم نشرا دے سینے والیا، سونیا جتھے دوسرے مجادہ دے نہ لکھ رہے ہو میرا 6 مہینے دا بچہ بھی قبول کر لو، 6 مہینے دا بچہ بھی قبول کر لو۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے مئی دی تے عمری 6 مہینے میں انہوں میں جنگ دے اندر کی میں لے کے چلا جاواں، نہ تے اے بول سکدا وے نہ تے اے تکلیف ہوئے دس سکدا وے۔ عرض کی تھی سونیا اگر میرا
میرا پتر جوان ہوندا میں اوہی لے کے آ جاندی. میرے آقا علیہ السلام نے فرمایا اے مائی 6 مہینے دا بچہ وے تو انجی سمجھ لے اساں قبول کر لیا وے. عشق ویکھو جدوں میرے آقا دا عشق نصیب ہو جاوے میرے آقا نے فرمایا ان دی پرورش کر لے انہوں اپنی گود دا سہارا دے لے جدوں جوان ہوے گا میرے دین دی خدمت کر لوے گا. جاؤ لے جاؤ. میں ہاتھ جوڑ کے عرض کر دیے یا سیدی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میں لے کے آئی ہن میں دے کے ہی جاواں گی. آقا علیہ السلام نے فرمایا نہ تے اے تلوار چلا سکتا ہے نہ اے تیر چلا سکتا ہے. مائی رو کے عرض کر دیے سونیا تیر نہیں چلا سکتا پاویں تلوار نہیں چلا سکتا میدان جنگ دے اندر جا کے تیر مار نہیں سکتا تیرے نا تو تیر کھا سکتا ہے. سونے آج مار نہیں سکتا تیرے نا تو تیر کھات لے گا. حضور میرا عشق آندہ ہے کہ حضور میرے 6 مہینہ دے بچے نو قبول فرما. اللہ جدو عشق ہو جائے حضور دی ذات دے نال تے کیویں جانا دے نظرانے اپنے ہتھیلیاں تے رکھ کے غلام اپنے آقا دی خدمت چون جائے. اسی طرح میرے آقا علیہ السلام مجاہدہ دے نام لکھ رہے نے 2 ننے مننے بچے سگے بھائی میرے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ وچ آئے. عرض کر دینے جی امی جی نے کہلے واپس کار نہیں ہونا جڑے رات چلے ہو تھی جانے. نبی کریم علیہ السلام نے فرمایا کدے عرض کی تھی حضور اسامی شہادت دا جام پینے. آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اجے توڑیاں عمرہ تھوڑیاں نے چھوٹے ہو واپس کار چلے جاؤ. عرض کی تھی حضور ناراض نہ ہونا اے جان آج بھی توڑی ہے کل بھی توڑی ہے. نبی کریم علیہ السلام نے فرمایا وڈے نو فرمایا کہ تو دس تیرے کو کوئی ہنر ہے. عرض کی تھی حضور میں تیر چلا سکنا میرا نشانہ بڑا کمال ہے. آقا علیہ السلام نے فرمایا صحابہ انہوں دیو گا تیر. انہیں تیر لے جننے نشانے مارے پورے ٹکانے تے گئے. آقا نے فرمایا چل بھئی تو پاس ہے. چھوٹے دی تھوڑی دی عمر تھوڑی سی تے صحت اللہ بھی کمزور سن. نبی کریم نے فرمایا تو چھوٹے جا اپنی ماں دا خیال کر انجی سمجھ کے جہاد جا کے لڑے ہیں. عرض کی تھی حضور رکھا میں چترو. عرض کی تھی آقا وڈے پہنوں میں قبول کیتا جے میں میں کر لا. آقا علیہ السلام نے فرمایا تو نہیں کیا ہے تے چھتی چھتی اپنے بڑے پرا دے موڑے دے نال موڑا لا کے نا پیران دی آڑیاں چوکی آندے حضور بے کھوکھا بڑا ماں نکا تے نہیں. حضور میں اپنی جان دا نظرانہ توڑے تو پیش کرنا چاہنا. نبی کریم علیہ السلام نے فرمایا میں تینوں یہ حکم دینا کہ تو چلا جا. عرض کی تھی امی نے میں نو لڑنا ہے امی نے ڈانٹنا ہے کہ سونے آقا دے نا تو اپنی جند وار کے ہی واپس ہونا ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا تیرے بڑے پرانے تے اپنا ہنر بکھایا تیرے کو ہنر کوئی ہے. عرض کی تھی حضور کشتی کرا لو میں دنانو جت جانگا تے جے میں جت گیا حضور پھر میں نو رکھ لو گے. اللہ اکبر میرے نبی تے دلان دے حال بھی اللہ دی عطا جان دے سن. میرے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ میدان خالی کر دیو. انہاں ننے مجادانوں دوہاں بھائیانوں انہاں دی کشتی کرائی جاوے. اگر چھوٹا بڑے نو لٹا لوے ان دے سینے تے بہ دے ان دی کنڈ لا دے وے. اس چھوٹے دا بھی نام لے کے جنگ دے میدان اچھ لے کے چلے جاواں گے. آؤ دیکھو کیسا عشق ہے. میرے آقا علیہ السلام نے میدان خالی کروا دیتا. چھوٹا بھائی بڑے دے کنہ میں چاہ کے ایک ہلکی جی گل کر دے آندہ ویرا تینو مدینے والی سرکار نے اپنی غلامہ دے وچ شامل کر کے تیری شہادت دی مور لا دیتی ہے. میرا بھی دل کر دے
اے جان دا نظرانہ آقا دے نام کو پیش کر دیوا. اے میرے بھائی اے میرے سونے ویر مینوں پتہ میں تیرے نالوں کمزور ہاں تیرے نالوں لاچار ہاں تیری صحت بھی چنگی ہے تیرے وچ طاقت بھی زیادہ وے. بھائی نو کہندا ہے نکا چھوٹا وڈے نو کہندا وے اے میرے ویرا جدوں میں تیرے نال جفی ماراں گا کشتی دا ارادہ کراں گا ابتدا کراں گا سکون نال لیٹ جائے تیرا جانا کچھ نہیں میرا کم بن جانا تیرا جانا کچھ نہیں میرا کم بن جانا میں. جدوں بڑے بھران ہوئی جا کیا انہیں آکھیا ٹھیک ہے منظور ہے میرے آقا ننے مجادہ نے انہ دیا ارادیاں نو بے کے جس پہ شہادت نو بے کے انہ دے مسکرا رہنے میرے آقا صلی اللہ علیہ وسلم بھی بیخ رہنے صحابہ بھی بیخ رہنے. چھوٹے نے وعدے دے مطابق بڑے بھائی نو لٹا لیا سینے تے بہ لیا حضور دی عظمت کا نعرہ بلند کیتا عرض کی تھی سونیا آویخ لو چھوٹا کمزور ہے میں اندے نالوں زیادہ طاقت والا وا. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں میدان جنگ دے اندر جاوے گا اوتھے کوئی ڈرت نہیں جاوے گا. عرض کی تھی سونیا میں ڈرن والا نہیں میں تواڈے نال عشق کیتا وے میں زمانے نو دس دینا وا میری عمر چاہے تھوڑی ہے میرا عشق بڑا جوان ہے. میدان جنگ دے اندر جا لین دیو لوکاں نو دساں گا پاویں عمراں چھوٹیاں ہون عشق جوان ہونا چاہیدا وے. جدا عشق جوان ہوے آقا انہوں اپنے غلاماں وچ صحیح قبول کر لیندے. اللہ کیا ہی باتاں نے عشق دیاں. اللہ کریم نے فرمایا اِنَّا أَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ. فرمایا اس انسان نے میری عشق دی امانت دا بوجھ اٹھایا. اللہ اگلی بات کرا عشق دی امانت دا بوجھ انسان نے اٹھایا. جی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دے کیا ہی کہنے. اللہ میرے نبی دے نال صحابہ عشق نہیں کیتا بلکہ صحابہ دے نال اپنی امت دے نال میرے آقا بھی بڑا عشق فرمایا. نبی کریم علیہ السلام دے آخری دن سن مرض وصال دے دن نے حضور بڑے سخت بیمار نے. صحابہ اپنے آقا جان رحمت صلی اللہ علیہ وسلم نو اس حالت جوے کے نا غم زدہ ہو گئے. عرض کی تھی اللہ نے ہر نبی نو ایک دعا دا اختیار عطا فرمایا ہے. او نبی دنیا دے اندر رہ کے جدوں بھی جو کوئی بھی دعا منگن گے فوراً قبول کیتی جائے گی. صحابہ عرض کر دینے حضور تواڈی تکلیف ساڈے کولوں نہیں لکھی جاندی تسی دعا کرو اللہ شفا عطا فرما دے. میرا اگلا جملہ ضائع نہ کرنا. صحابہ عرض کی تھی حضور اپنی صحت مبارک واسطے اللہ دی بارگاہ وچ دعا کرو نا اللہ فوراً شفا عطا کرے گا صحت تندرستی عطا فرمائے گا. میرے آقا علیہ السلام نے فرمایا نہ چلیو یہ دعا میں اپنے آستے نہیں قیامت والے دن اپنی گناہگار امت واسطے سنبھال کے رکھی ہے. یہ دعا ہر نبی نے اپنی اپنی زندگی دے اندر مانگ لی. میں اپنی زندگی دے وچ دعا نہیں منگنی. آقا علیہ السلام فرمان دینے میری امت دا کی بنے گا. یہ دعا میں قیامت والے دن سجدے وچ سر رکھ کے اپنی گناہگار امت واسطے منگا گا. اللہ کیا کہنے میرے حضور دے. میرے او حضور جڑے یاراں وچ بیٹھتے اپنی امت دا نام لیندے نے غارہ میں چلے جانتے اپنی امت دا نام لیندے نے تاکہ اللہ دے قرب خاص وچ بھی گئے تے عرض کیتی یا اللہ میری امت یا اللہ میری امت. عشق جدو ہو جاندہ اللہ فرمایا کہ سونیا تم میرے نال شرف ملاقات کر رہے ہیں میرا دیدار خاص کر رہے ہیں.
سونیا اجے بھی یار یاراں نوں جدوں ملدے نے انہاں دیاں اکھاں وچ اتھرو تے نہیں ہوندے. عرض کیتی ہے یا اللہ جدوں میں دنیا تے جا کے اپنے صحابہ اپنی امت نوں دساں گا کہ میں رب نوں ویکھ کے آیا تے میرے مولا جدوں ابو بکر نے آکھیا کہ جے تسی رب ویکھ کے آئے ہو تے جے ساڈا بھی دل کردا رب ویکھن تے تو یا اللہ پھر میں ابو بکر نو کیویں سمجھاواں. عمر پوچھ لیا تے عمر نو کیویں دساں گا, علی پوچھیا تے علی نو کیویں دساں گا, عثمان نے پوچھا تے عثمان نو کیویں دساں گا. اللہ اکبر. عشق دی اے بھی نشانی ہوندی ہے یار نال بھی پیار ہوندا ہے تے یار دے یاراں نال بھی پیار ہوندا ہے. یار نال بھی پیار ہوندا ہے تے یار دے یاراں نال بھی پیار ہوندا ہے. جویں یار دا یار پیارا ہوندا ہے نا اسی طرح یار دا دشمن بھی دشمن ہوندا ہے. اے عشق دی نشانی ہے. قرآن تو استدلال کر دینا. اللہ کریم نے ارشاد فرمایا تبت یدا ابی لہب و تب. اللہ کریم نے فرمایا مکے دے ایک محلے دے وچ ویکھ لو ابو جہل نام ہے کنا مال سونا اپنے گلے دے وچ رکھدا ہے, رنگ بھی ہوندا گورے, ذات بھی چودھری ہے بھی چٹا, اونج تے حسن بھی ہوندے کل بڑا وے. اللہ فرمایا سانو پیارا نہیں لگدا. دوسرے پاسے مکے دے دوسرے پاسے جاتی مار لو ایک کنڈلے والا نظر آئے گا, زیادہ بھی غلام ہوئے گا, ہوٹ بھی موٹے نظر آنگے. اللہ فرماندا وے آ میرے یار دا دشمن ہے ساڈا بھی دشمن ہے جڑا چٹا ہے سانو او پیارا کوئی نہیں لگدا. جدے کول مال ہے سانو دے نال پیار کوئی نہیں. عرض کیتی یا اللہ پیارا کیوں نہیں حالانکہ تو سونا بنایا وے. آواز آئی ہے قدرت دی, فرمایا جڑا ساڈے یار دا دشمن ہے جاؤ ساڈا بھی دشمن ہے. اللہ فرمایا ادھر رنگ بھی کالا وے, ذات بھی غلام ہے, ہوٹ بھی موٹے نے, حالت بھی عجیب و غریب ہے, کنڈلے وال نے. اللہ کریم نے فرمایا کائنات والے اج سن لو سانو ایندے نال ہی پیار ہے کیونکہ ایندا نام بلال ہے. سانو ایندے نال ہی پیار ہے کیونکہ ایندا نام بلال ہے, کیونکہ ساڈے یار دا یار ہے. تے عشق دی نشانی ہوندی یار دے یار بھی پیارے ہوندے نے تے یار دے دشمن بھی دشمن ہوندے. اللہ اکبر. جس طرح میرے آقا صلی اللہ علیہ وسلم نے اپنی اس خاص دعا اپنی امت واسطے سنبھال کے رکھے ہے نا, اس طرح نبی کریم علیہ السلام دے شہزادے حضرت سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ تعالیٰ علیہ, چونکہ آج 6 رجب بھی سے آپ دے عرس دا دین ہے. آج بھی جا کے دیکھ لو 811 سال گزر گئے نے, خواجہ دی قبر اج بھی آباد ہے. اللہ اے بیت اللہ شریف دا طواف کر دینے پہ خواجہ معین الدین چشتی. قدرت دی آواز آئی معین الدین اسی تیرے تے آج راضی ہیں, مانگ کی منگ دے ہو. عرض کی تھی یا اللہ جے دینا ہی نہیں تے میرے سلسلے دے اندر قیامت تک جننے میں آئے انہاں دی بخشش دا اعلان فرما دے. انہاں دی بخشش دا اعلان فرما. اے او مرتبہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ. آپ جدو اجمیر شریف دے اندر آکے ڈیرہ لایا نا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ, پرتھوی راج جڑا اتھوں دا راجہ ہندوستان دا, اندے کچھ سپاہی کچھ فوجی کچھ چیلے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دیاں طرح طرح دیاں کرامتاں ویکھ کے تے پرتھوی راج کو جا کے دستے. انا ساگر جڑا تلاب سی اس تلاب دے نیڑے آپ نے ڈیرہ لایا. آپ جانتے سن اصل ساڑھا کام میں اسی بھی اوتھی ببیے جتھے لوگ آؤندے جاندے رہن, جتھے لوگ آؤندے جاندے رہن.
اللہ اکبر. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ انا ساگر او کنواں سی او تالاب سی جتھے آ کے نہ ہندو آ کے اپنے بچیاں نو بھی نواندے سن تے آپ بھی نہاندے سن اتھوں دا پانی استعمال کرتے سن غسل بھی کرتے سن انہوں پیندے سن تبرک سمجھ کے اپنے مذہب دے صاحب دے نال لے کے چلے جاندے سن. خواجہ صاحب نے ایک دفعہ وضو فرمایا اللہ آپ دی کرامت دا شہرہ پرتھوی راج تک پہنچیا نا تے غلامہ نے خادمہ نوکران جا کے دسیا کہ راجہ صاحب کل دنیا میں آکھے گی کہ اتنا بڑا بادشاہ ہونے باوجود ایک فقیر نو اتھو دور نہیں کر سکے جیڑا بھی جاندہ ہے اونا دے نبی دا کلمہ پڑھ کے اونا دا غلام بنی جاندہ ہے. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ ایک بڑی حضرت خواجہ قطب الدین مختیار کاکی رحمت اللہ تعالیٰ علیہ نے حکم فرمایا جاؤ پانی لے کے آ جاؤ. انہی دیر نو فوجی آ گئے پرتھوی راج نے پابندی لگا دی تھی انہیں آکھیا اس بابے نو میرے والو پیغام دے دیو تینوں اس تالاب دے وچوں ایک قطرہ پانی دا نہ غسل کرن واسطے نہ وضو کرن واسطے نہ ہی پانی پین واسطے اتھوں ملے گا. اے بابا اتھوں آ بھی چلا جا تیرے تے پابندی ہے تو ایک تالاب دا ایک پانی دا قطرہ بھی استعمال نہیں کر سکتا. حضرت خواجہ معین الدین چشتی سرکار غریب نواز آپ نے جدوں فوجیاں نے آکھیا آپ نے فرمایا مینوں ایک لوٹا پانی دا لین دیو اس تو بعد اسی تالاب دے وچوں ایک پانی دا قطرہ بھی نہیں لواں گے. آپ نے فرمایا قطب الدین عرض کی جی سرکار حکم ہوئے. حضرت خواجہ سرکار فرما دینے ایک لوٹا تالاب دے وچوں بھر کے لے آؤ ایک لوٹا تالاب دا پانی دا بھر کے لے کے آ جاؤ. جدوں حضرت مختیار کاکی آپ نے اپنا لوٹا مبارک تالاب دے اندر ڈبویا وے انج پار کڑے ادھر لوٹے اندر پانی آیا وے جدوں لوٹا پانی تو جدا ہویا وے سارا انا ساگر دا تالاب خشک ہو گیا. انا ساگر دا تالاب خشک ہو گیا. حضرات او فوجیاں نے سپاہیاں نے منظر ویکھیا تے بڑے حیران ہوئے کہنے لگے آج تو پہلا تے نہیں ہویا بابے کل تے کوئی چوکھا ہی بڑا سارا جادو ہے انہیں کو منتر شنتر پڑھ کے ساڑھے تالاب کر دیتا ہے. اللہ اکبر. پرتھوی راج نے خبر ہوئی اور راجہ ہندوستان نے کہنے لگا سپاہیوں غضبناک ہو کے کہنے لگا کہ اس بابے نو آخ دیو تینو پانی استعمال کرن دی اجازت دینے ہیں لیکن بابا اپنے اس جادو دے نال ساڑھا پانی ساڑھے تالاب وچ واپس کر دے کیونکہ انہوں پتا سی ساڑھی دکانداری چل دی اس تالاب دے سر تے تے جننے ساڑھے مرید ہوندے نے انہی دیر تک سانو نظرانہ دیندے ہی نہیں جنہی دیر تک تالاب جو پانی استعمال نہ کر لے. جدو سپاہی پیغام لے کے آئے نا راجہ دا تے خواجہ صاحب فرمان دینے پانی اسی واپس کر دینے ہیں پر ساڑھا جادو منترانہ کوئی تعلق نہیں اسی غلام رسول اللہ دے اسی غلام سونے آقا صلی اللہ علیہ وسلم دے ساڑھا رب دے نال ایسا عشق اسی جمیں آنے ہیں ساڑھا رب اومیں کر دے دے ساڑھا رب اومیں کر دے دے. آپ نے فرمایا قطب الدین لوٹا پانی دا دوبارہ انڈول کے آؤ. حضرت قطب الدین مختیار کاکی رحمت اللہ تعالیٰ آپ نے جدو لوٹا اینج کر کے پلٹے نا تالاب دے اندر ہے زاری طور تے پانی لوٹے دا سی دے سارا تالاب پھر اللہ دے کرم نہ پر گیا. روایت چوندہ ہے اے کرامت وے کے خواجہ صاحب دے سامنے 32,000 ہندوان نے حضور دا کلمہ پڑھے. کنے 32,000 تے تسی اندازہ کرو ساڑھی مسیح تے 400-500 بندہ جمعہ پڑھا نہ جے تے بندے خوش ہو جاندے نے بھی ماشاءاللہ مولوی صاحب کو جمعہ سنن بندے انہیں ہوں گے تے ساڑھی مسجد فل لگ دی پری لگ دی 400-500 بندے نے تے جتھے 32,000 سرکار دے نوکر بن جائیں پھر وے کے ناز تے فخر تے چاہ چڑھتا ہوئے گا کہ نہیں. حضرات حضرت خواجہ صاحب کی شہرت مزید
ہندوستان دیا دیواراں دے نال ٹکرا رہی ہے، راجے سارے اکٹھے ہو رہے ہیں۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ نے ہن حکم فرمایا، ہن اسی اللہ دا گھر مسجد بنانا شروع کریں گے، اسی ہن مسجد بنانی شروع کرنے ہیں۔ اللہ اکبر۔ حضرات دینے مسجد بنانے شروع کی تھی، راجہ نو خبر ہوئی اے اپنے دین دا زیادہ ترویج و اشاعت کرن لگ پیا بابا، انہیں اس کم تے بھی پابندی لگا دیتی، حالانکہ اس جاہل مطلق نو پتہ نہ سی اسی پہلے بھی پابندیاں لائیاں نے، اے بابا ساڑیاں پابندیاں تو اچیرہ ہی نظر ہوتا ہے۔ مسجد شروع ہو گئی، جدو راجے نو پتہ لگا انہیں پابندی لا دیتی، فوج کر دیتی کہ معین الدین بابے فقیر نو آکھو کہ تھے تینوں مسجد بنام دی اجازت نہیں۔ آپ نے فرمایا سجناؤں رات پوے گی تے انیرے وچ خدا دا گھر بنا لواں گے، رات دے انیرے دے اندر اللہ دے گھر دی تعمیر کرا گے۔ حضرات سارے نوکر سارے غلام حضور سرکار غریب نواز رحمت اللہ علیہ دے ارد گرد نے جدو رات ہونی نا تے انہوں نے چراغ جلانے تے چراغاں واسطے جڑا تیل ہوندا سی نا ہندوستان دی مختلف دکاناں تو لے کے ہونا، اور راجے نو پتہ لگا نا کہ ایک دکانہ تو تیل لے کے تے راتاں نو اللہ دے گھر مسجد دی آبادی شروع کیتی ہے بنانا، انہوں پتہ لگا انہیں دکانہ والے تے بھی پابندی لگا دیتی، کوئی اس فقیر نو تیل تک نہ دوے، کوئی انہیں تیل نہ دوے۔ عرض کیتی سرکار پرتھوی راج نے ساڑھے تیل تے بھی پابندی لا دیتی ہے، جیڑا غلام دکان تے جاندہ تیل چاہی دا ہے، اسا کیا نہیں دوسرے ہم دے سکنے ہیں تو انہوں نہیں دے سکتے۔ سارے مایوس ہو کے سرکار غریب نواز رحمت اللہ علیہ دی چوکھٹ تے آئے تے آکے اس کہتی بابا جی ہون اپنے لڑ لایا جی تے سارا زمانہ ساڑھے کو لو منہ پھیری جاتا کوئی سانو اپنے سینے نہ لانا اس تے تیار نہیں، سرکار ویکو سانو چراغ جلانا اس تے تیل نہیں دیتا جا رہا۔ آپ نے فرمایا کسے کول تھوڑا جا پانی ہے، توجہ رکھو، آپ نے فرمایا تو اڈے کول کسے کول پانی ہے موجود؟ اللہ اکبر۔ عرض کیتی حضور پانی ہے، آپ نے فرمایا ایک دیوہ دے دیو تے تھوڑا جا پانی دے دیو۔ ایک دیوے دے بچ پانی پا کے نا سرکار غریب نواز رحمت اللہ علیہ آپ نے فرمایا لے فر آج ساریاں دکانہ تے ہندوستانہ دے جنہ کل چراغاں دے بچ پان اڑا تیل ہے نا او پانی بن جائے گا، ساڑا پانی تیل بن جائے گا، ساڑا پانی تیل بن جائے گا۔ تے جڑا انہاں دکاناں والے ڈرم تیل دے رکھے نے آج آگ لا لا کے یب جان گے، مر جان گے، سڑ جان گے، خشک ہو جان گے، پانی بن جائے گا، تیل والا کام نہیں آوے گا۔ سرکار غریب نواز رحمت اللہ تعالیٰ علیہ نے فرمایا میرے نال میرے قدمہ میں بہن والے ہو، کسے بھی موقع تے میرا ساتھ نہ چھڑے آجے، میں توڑا ایتھے بھی ساتھ نہیں چھڑا گا۔ سرکار دے مننے والے دی تاریخ گواہی دے دیئے، سرکار دے مننے والیاں دی تاریخ گواہی دے دیئے، جملہ نہ ضائع کیا جے، سرکار دے مننے والیاں دی تاریخ گواہی دے دیئے، کردائے حکومت دو جگتے سرکار کا منن والا۔ سرکار غریب نواز رحمت اللہ علیہ نے فرمایا آج ساڑھے کل جڑا پانی ہے وہ تیل بن جاوے گا، سارے ہندوستانیاں دے کول جنہ دے کول تیل آوے آج چراغ جلاندے رہن گے، تیل پانی بن جائے گا۔ انجی ہویا رات پئیے سارا ہندوستان کسے دے گھر دے اندر چراغ روشن نہیں، کسے دے گھر دے اندر دیوا نہیں بڑھدا، کیونکہ اللہ والے جتھے بہ جاتے نے
آپ بھی روشن ہوندے نے وہ تھاواں بھی روشن ہو جاندیاں وہ آپ بھی روشن تے تھاواں بھی روشن ہو جاندیاں رب تو ہے اللہ حضرات راتاں گزریاں نا تیل جڑا سی نا پانی بن گیا کیا بات حضرات چند راتاں گزریاں نا تے دناں نوں آ کے فوجیاں نے ویکھیا کہ بابے نے راتاں دے اندھیرے وچ کیویں مسجد کھلار چھڈی ایک رات چوری چوری آئے تے ویکھن لگے انہاں کول پانی تے دیویں چ پاندے نے تے او تیل دا کم کر کے تے جلدا ہے تے ان دی روشنی دے اندر انہاں نے مسجد نوں تعمیر کر دیتا ہے حضرت سرکار غنیب نواز رحمت اللہ تعالی علیہ آپ راجے دے دربار میں ٹھوکر مار کے فرماندے نے راجہ تو دنیا دا راجہ ہے اسی مصطفیٰ دے راجے ہیں تو دنیا دا راجہ ہے تے اسی مصطفیٰ دے راجے ہیں اسی زہرا پاک دے راجے ہیں اسی امام موسیٰ کاظم دے راجے ہیں اسی امام جعفر الصادق دے راجے ہیں اے راجہ پتوی رات تو جو چاہے کر لے تینوں اے دسن آئیاں دیوے صدا اللہ والے فقیران دے پڑھتے ہوتے ہیں آپ نے فرمایا ہوئے نا وزیرہ نا امیرہ دے آپ نے فرمایا نا امیرہ نا فقیرہ دے نا امیرہ دے نا فقیرہ دے دیوے بل دے صدا فقیرہ دیوے بل دے صدا فقیرہ دے دیوے بل دے صدا فقیرہ دے نا امیرہ تے نا وزیرہ دے دیوے بل دے صدا فقیرہ دے دیوے بل دے صدا فقیرہ دے سرکار غریب نواز رحمت اللہ تعالی علیہ آپ جنگل دے وچ ایک پہاڑ دی مانند گئے نے پہاڑ دی چوٹی تے جا کے آپ دا دل کیتا کسے غار وچ جا کے اللہ دی عبادت کرن اللہ دی عبادت کران کسے پہاڑ دی چوٹی تے جا کے کسے غار میں جا کے چھپ کے جتھے میں تے میرا رب آپ تشریف لے کے گئے آپ عبادت دی حالت اچھنے ادھر بغداد شہنشاہ حضرت سیدنا غوث اعظم رحمت اللہ تعالی علیہ نو قدرت دی آواز آئی اے عبدالقادر تینوں اساں ایک مرتبہ غوثیت عطا فرمایا ہے ہن ایس جانب منہ کر کے تے اعلان کر دے ہر ولی دی گردن تے میں عبدالقادر دا قدم ہے حکم ہویا کہ اے عبدالقادر اے اعلان کر دے عرض کی تھی یا اللہ جڑے میرے کول نے چند میرے غلام میرے مریدین میرے کول تربیت یافتہ انہاں نو آواز تے جائے گی تو یا اللہ جڑے میرے کول ایسٹم نہیں موجود نہیں حاضر نہیں انہاں نو میں پیغام کی میں پہنچایا قدرت دی آواز ہے عبدالقادر ہوکا دینا تیرا کام میں آواز اسی کائنات دے کونے کونے تک پہنچا دیا گیا اللہ حضرت ابراہیم علیہ السلام نے اللہ پاک نے فرمایا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ اے میرے ابراہیم خلیل اعلان فرما دیو حج واسطے بلاوا دیو ایک چوٹی دے اٹھے چڑھ کے ایس پاسے منہ کر لو ساری کائنات والا نو ایک اعلان کر دیو
آ جاؤ حج کرن واسطے آ جاؤ. عرض کی تھی یا اللہ میری آواز کتھوں تک جائے گی؟ 17واں پارہ سورہ حج قرآن اللہ دا. عرض کی تھی یا اللہ میری آواز کتھوں تک جائے گی؟ اللہ فرمایا جڑے پیدا ہو گئے نے، جڑے پیدا ہونے نے، جڑے بچے اپنے ماں دے بطن دے اندر نے، جنہ دیاں روحاں آلے میرے عالم دے کول نے، میرے کول نے، جنہ دے وجوداں وچ اجے تک روحاں میں نہیں رکھیاں، ابراہیم آواز تو دے دے، ہر روح تک آواز میں آپ پہنچا دیں. جدو ابراہیم علیہ السلام نے قرآن گواہے حج دا اعلان کیتا نا، اذان دیتی، بلاوا دیتا، تے سارے مفسرین کرام فرماندے نے ادھر ابراہیم دی آواز پھیلی تے ماں دے پیٹاں دے اندر بھی جڑے بچے سن نا اس ویلے، تے قیامت تک جڑے بچے نے پیدا ہونا ہے، جنہ جنہ لبیک آکھ دیتا سی اللہ انہاں نو ایک باری حج دی سعادت عطا کر دے گا. جڑے ادو لبیک نہیں نہ آکھ سکے. تو حضرت ابراہیم علیہ السلام نے جدوں اعلان فرمایا تو ماں دے بطن دے اندر بھی جڑے بچے سن انہاں بھی لبیک آکھیا، تے جنہ ایک ایک واری بھی لبیک آکھیا اللہ انہاں نو ایک واری حج دی توفیق دیندا، جنہ دو واری آکھیا انہاں نو دو حج، جنہ تین واری. غوثِ اعظم بغداد وچ کھڑا وے، ہندوستان دے ٹبیاں دے کھڑے ہون والے غریب نماز دی آواز سن سکدا وے. پھر اس غوث اعظم دے نانا جان مدینے دے تاجدار حسن و حسین دے نانا میرے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی آواز جدوں غلام درود پڑھ دے ہون گے، غلام ایتھے درود پڑھدا وے، میرے آقا اپنے روزے دے اندر غلام دی آواز سن لیندے. اعلیٰ حضرت نے فرمایا دور و نزدیک سے سننے والے وہ کان لالے کرامت پیلا مصطفیٰ جانے رحمت پیلا کو سلام شمع بز میں ہدایت پیلا. حضرات میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے عشق دا جنوں بھی رنگ چڑھے ہے، او عشق لگن تو پہلے غلام ہوندہ ہے، کول بٹھان آستے کوئی تیار نہیں ہوندہ. جدوں میرے حضور دا عشق نصیب ہوندہ ہے، اوہی عشق غلام نو کعبے دی چھت تے کھڑا کر دیتا ہے. اوہی عشق غلام نو کعبے دی چھت تے کھڑا کر دیتا ہے. اللہ اکبر. میرے آقا جان رحمت صلی اللہ علیہ وسلم دے غلاموں، جڑا اللہ نے انسان دے کلو انسان کوڑو اپنی عشق تے محبت دی امانت دا وعدہ لیا ہے نا، اس وعدے نو اپنی تا دم آخر زندگی دے اندر یاد رکھنا. کیسا وعدہ سا؟ میرے آقا صلی اللہ علیہ وسلم دی تعلیم تے عمل کر کے خدا تعالیٰ دی عبادت کرنا یہ علیحدہ مقام رکھ دے. میرے آقا علیہ السلام فرماندے نے اے نہ سمجھنا کہ صرف نماز عبادت ہے، صرف روزہ رکھنا عبادت ہے، صرف زکوٰۃ ادا کرنا عبادت ہے، صرف حج ادا کرنا عبادت ہے. آقا جان رحمت صلی اللہ علیہ وسلم نے اتنا سونا دین عطا فرمایا ہے. حضور فرماندے نے نماز دا بڑا مقام ہے،
روزے دا بڑا مقام ہے، حج دا بڑا مقام ہے، زکات دا بڑا مقام ہے، کلمہ پڑھن دی بڑی شان ہے۔ حضور فرماندے نے اے ساریاں چیزاں اللہ اپنی جگہ تے فرض کیتیاں نے، لیکن یاد رکھنا تسی کاروبار کردے ہو حلال طریقے نال او بھی کردے رہو تے اللہ تانوں عبادت دے برابر ثواب عطا کردا جائے گا۔ ہن ایک بندہ ساری دیہاڑی ریڑھی لاندا ہے، اوندا دل کردا ہے کہ میں اللہ دی عبادت کراں، میں اللہ دی عبادت کر کے قرب خدا حاصل کراں، اوندے واسطے کی رستہ ہے؟ رزق حلال طریقے نال بھی کمایا جاندا ہے تے ایک بندہ سود دے لین دین دے نال بھی رزق کماندا ہے، کماندا او بھی مال ہے تے کماندا اے بھی مال ہے۔ کامیاب ہوئی ہے جڑا اللہ رسول دے دتے ہوئی تعلیم دے مطابق مال کمائے، ناکام تے تحفے اس بندے دی بدبختی ہے کہ جڑا اللہ رسول دے رستے تو ہٹ کے مال اکٹھا کرے، حالانکہ دو میں مال اکٹھا کر رہے ہوندے نے۔ تو محبوب نے فرمایا سود لین والا سود دین والا وہ دو میں دوزخی نے۔ ایس مزدور دی شان میرے آقا فرمایا القاسب حبیب اللہ، جڑا سونے طریقے نال ہتھاں دی کمائی کر کے کھاندا ہے او اللہ دا دوست ہوندا ہے، او اللہ دا یار ہے، اللہ دا دوست ہے۔ حضرات ساری دیہاڑی تسی اپنے مزدوری کر دے ہو، رزق حلال دی نیت لے کے چلیا کرو، اللہ دے محبوب فرماندے نے رزق حلال کمان والا اللہ دا یار ہے۔ اپنے آپ نو کم تر نہ سمجھو، اپنے آپ نو اللہ کریم دا یار سمجھو۔ تے کدی کدی دل دعا منگن دا کوئی ارادہ ہوئے، اللہ دی یاری دے سارے کوئی دعا آ بھی منگ لیا کرو، اللہ دعاواں نو قبول فرماتا ہوتا ہے۔ میرے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا ایک بندہ دین دی خاطر جہاد کر دے، ان دی بڑی شان ہے، بڑی عظمت ہے، بڑی رفت ہے، بڑا مقام ہے، کیونکہ وہ دین مصطفیٰ دی خاطر جھنڈا لے کے اپنی جان دا نذرانہ پیش کر دے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان دے نال نال ایک مجاہد ان دا جڑا گھوڑا وے جنہیں دین دے وچ میدان جہاد جانا استے استعمال ہونا میں، اگر ایک بندہ میدان جہاد وچ نہیں گیا، اس جہاد وچ جان والے گھوڑے دی خدمت کردہ وے، خیال کردہ وے، انہوں چارہ پاندہ وے، انہوں پانی پیلاندہ وے، اللہ دے محبوب فرماندے نے میدان جہاد وچ استعمال ہونا لا گھوڑا ان دی خدمت دا بھی اجر اللہ عطا کردہ وے۔ ادھر بندہ اس مجاہد دے گھوڑے نو چارہ پاندہ وے، اللہ عبادت دا ثواب دیندہ ہے، ادھر دابڑا بھر کے اس جانور نو پانی پلایا جاتا ہے، اللہ عبادت دا برابر ثواب عطا فرماندہ ہے۔ بخاری شریف دے وچ پڑھنا وا پیا، میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ایتھوں تک اعلان فرمایا پانی پلانا انہوں چارہ پانا اے تے اپنا مقام رکھدا وے، اگر گھوڑے دی لید بھی صاف کردا وے او گھوڑا جڑا میدان جہاد دے استعمال ہوندا وے، میرے آقا فرماندے نے اس گھوڑے دی غلاظت بھی اگر صاف کردا وے، اے نہ سمجھے میں کم ترواں، میں کیڑا ایک عجیب دیا کام پیا کرنا۔ آقا فرماندے نے ادھر گھوڑے دی غلاظت صاف کر رہا ہوندہ وے، ادھر اللہ انہوں عبادت دے برابر ثواب عطا کردہ ہے، اللہ انہوں عبادت دے ثواب عطا کردہ ہے۔ اللہ بنی اسرائیل کی ایک عورت سی جڑی اپنا جسم فروخت کر دی سی، اللہ بازار دے اندر اپنا آپ ویچن واسطے جا رہی ہے، رستے دے اندر ایک کنویں تو گزر ہویا تے ویکھیا ایک چھوٹا جا کتا پیاس دی شدت دے نال زبان باہر کڈ کے تڑپ دے پیا، ان دے دل وچ رحم آیا مخلوق خدا دی خدمت دا، اس آکھیا ساری زندگی گناہاں وچ اجڑ گئی ہے تے گناہ دے ارادے تے جا رہی ہیں،
ہووے نا کہ کوشش کر کے اس چھوٹے جے جانور نو پانی دے چند قطرے تے بوندا ہی نہ دے دیا. انہیں سجے کھبے ویکھیا پانی کتے بھی نظر نہیں آیا. چلدی چلدی ایک کنویں دے قریب گئی. ہن کنویں دے وچ پانی کڈھن واسطے رسی نہیں، ڈول نہیں. دوپٹہ اتار کے رسی بنائی، پیروں جتی لا کے بالٹی دا کم لیا، انج تھلے لمکایا نہ تے چند بونداں قطرے پانی دے اوپر لے کے جتی دے تلوے دے وچ رکھ کے تے اس جانور دے لباں دے نال لایا. اللہ نو اپنی رحمت اتنی جوش چاہی. اللہ فرمایا فرشتو ان دی ساری گناہاں والی زندگی ایک پاسے کر دیا. انہیں میری مخلوق ادنا جے جانور دی پیاس بجان دی کوشش کیتی ہے، ایتھے یہ نو موت دیو. ان دی زندگی دا اختتام ایس نیک کم تے ہوئے، انہوں دوزخ وچ نہیں سٹنا، محبوب دی جنت عطا فرما دیو. محبوب دی جنت عطا فرما. دوسرے پاسے اسے بنی اسرائیل دی ایک عورت جن نے اپنے گھر دے اندر بلی رکھی ہے شوقیہ طور تے. ایک بھی مسئلہ دس دیا، شوقیہ طور تے کتے پالنے بھی منع نہیں. گھران دے اندر جڑے لڑان آستے انہاں دی لڑائیاں کر کے جڑے پیسے کماندے نے کھاندے نے نا، حرام ہے اور بالکل ناجائز ہے. اس مال دے ذریعے جنہیں بھی اولاد کو کھائے گی نقصان ہوئے گا. وہ اولاد غلاظت و غلیظ دے اندر اپنے قدم رکھنا شروع کر دے گی. انہاں دے دلان دے بچوں قرآن دی محبت نکل جائے گی. اپنی اولاد کو کدی بھی آرام دا پیسہ نہ کھلانا. محبوب فرماندے نے جس گھر دے اندر دو چیزاں ہون اس گھر دے اندر رحمت دا فرشتہ نہیں ہوگا. ایک کتا جڑا شوقیہ رکھیا ہوگا ضرورت نہیں، ان دی اجازت رخصت ہے. ڈیریاں دے بندیاں نے رکھے نے انہاں دی اجازت ہے مال ڈنگر دی حفاظت آستے. کران دے اندر کسی دشمن دا خوف ہے، کسی قسم دا کوئی خطرہ ہوئے، سمجھ دیو کہ کتے دے نال کچھ حفاظت نصیب ہوندی ہے، اودوں شریعت مطہرہ اجازت دیندی ہے، اس تو علاوہ اجازت. آقا فرماندے نے ایک جس گھر دے اندر شوقیہ طور تے کتا پالیا جائے وہ تے رحمت فرشتے. دوسرا جس گھر دے اندر تصویرہ لگیاں ہوئی اوتھے بھی رحمت فرشتے. تے رحمت فرشتے نہیں ہوندے تے جس کمرے وچ تصویر لگی ہوئے نا اوتھے اگر نماز پڑھیے تے نماز بھی کوئی نہیں ہوندی. یہ بھی مسئلہ یاد رکھا. اوتھے نماز بھی نہیں ہوندی. بنی اسرائیل دی اس عورت نے بلی پالی ہے. ایک دن غصے دے اندر بلی نو غصے دے وچ آ کے نا چک چک زمین تے مارنا شروع کیتا. ادھر اے سوچو کہ ایک بازاری عورت دی بخشش کس طریقے دے نال ہوئی. ایس پاسے ایک بلی نال پیار کرن والی عورت سی لیکن غصے تے غیظ دے اندر آ کے انہیں بلی نو مار مار کے ہلاک کیتا. اللہ نو گوارا نہیں ہویا. رب فرمایا فرشتو انہوں اس سے گناہ تے موت دیو. انہیں میری مخلوق نال پیار نہیں کیتا، میری مخلوق تے ترس نہیں کیتا. جڑا دوجیاں تے ترس نہیں کیتا ان دے اتے ترس نہیں کیتا جاندا. حضرات ان جڑا میں نکتہ تو انہوں دینا چاہنا اے یاد رکھنا، ہر انسان اپنے آپنوں کم تر نہ سمجھے، اپنے آپنوں ماڑا نہ سمجھے. مزدور بھی اپنے آپ وچ ناز کرے. میں سونے آقا دا غلام تے امتیاں، میرے آقا نے مزدوراں نوں بھی بڑی عزت دیتی ہے. اگر کوئی بندہ بے روزگار ہے پریشان نہ ہوئے صبر کر جائے، اللہ عبادت دا ثواب انہوں بھی عطا کرے گا. جے اللہ بازاری عورت نو ایک کتے نو چند قطرے پانی دے دیا بخشش دا سامان دے سکتا ہے تے جڑا سونے آقا دا غلامی کر کے دنیا تو جائے اللہ انہوں بھی بخشش دے وسیلے دے سکتا ہے. آپ نے اپنے ماڑا نہ سمجھا. اے نہیں کہ جناب جڑا صوفے دے بیٹھا ہے او یا اللہ ہے نا. سمندر دے بلندی دے ہوتے اکثر کچرا چوکھا ہوتا ہے. سمندر دی تہ دے وچ موتی چوکھے ہوندے.
حضرات گل میں جڑی کرنی سی کر گیا سمندر دی تہہ دے اندر کدی کدی کسی محفل جاندے ہو میں دگے یہ سمجھنا کہ ساڑیاں محفلان دے رواج بھی بدل گئے نہیں ساڑی محفل دے اندر اسٹیج دے اتے خصوصی مہمان بھی وہ ہوندہ ہے جنہیں کو 50-60 ہزار روپیہ محفل چ دیتا ہوئے حالانکہ بندہ او اسٹیج تے ہونا چاہیے سی جڑا محلے دی مسجد نو آباد کرتا ہے کاش کہ انہوں سیٹ دے اتے بٹھایا جائے تے اعلان کیتا جائے ساڑھا بزرگ ساڑھی مسجد دا نمازی ہے اے ساڑھی مسجد دا موزن ہے تاکہ لوگاں دے وچ شوق پیدا ہوئے جن نمازیاں نو دنیا اتنی عزت دے سکتی ہے اللہ رسول کتنی عزت دیتے ہیں تو میاں صاحب فرما دینے جے میں ویکھا عملہ اللہ دی رحمت دیکھی جائے پھر بندہ آندہ ہے واہ مولا میرے آقا صلی اللہ علیہ وسلم بیٹھے نے صحابہ بھی بیٹھے نے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر ایک مزدور آیا مزدور آیا کوئی نہیں اللہ تعالیٰ خیر حفیظ رہے پریشان نہ ہو کوئی نہیں مسئلہ عرض کر رہے ہیں کہ حضور دی بارگاہ جے کہ مزدور آیا نا ہونتے مرید بھی پیران دے نزدیک ہو باندھے نے جڑا موٹھ 5000 دا نوٹ دے دیں کوئی غلط نہیں کیتی پاجی جڑی دنیا داری چل رہی ہے میں انہوں دی گل پہ کرنا جڑا 5000 دیندہ نا آکے پیران پھر پیر سارن سامنے آندے نے اے میرا مرید میں پرسو خواب وچ بھی ملیا سی جڑا ماڑا ہوندہ نا جڑا خدمت نہیں بچارہ کر سکتا انہوں آندے اتوار نو آئی جمعہ نو آئی جی میرے آقا جیسا مرشد کوئی نہیں میرے آقا جیسا کائنات پیر کوئی نہیں مزدور آیا میرے حضور دی بارگاہ دے اندر چکدہ نا انج ہاتھ کمدے پہنے لتاں کمدیاں پیاں نے آقا انج تشریف فرمانے قریب آکے عرض کرتے حضور سلام عرض کرنا آیا آقا نے فرمایا انج دست مبارک اگے بجایا اس مزدور نے حضور دا دست مبارک انج کر کے بوسہ لیا جن نے حضور دے دست مبارک نو بوسہ دیتا تے او نہ ڈردہ جی میں مرید تھوڑے جے چکدے نے شرماندے نے ڈردے نے کہ کوئی بید بھی نہ ہو جائے اس شبہ تو جلدی جلدی پیچھے ہونے کی کوشش کی تھی آقا علیہ السلام نے ہاتھ پڑھ لیا حضور نے اس مزدور دا ہاتھ پھڑ لیا تے اس مزدور بیکھیا کہ نبی پاک علیہ السلام نے میرا ہاتھ پھڑ لیا کھوڑے حضور میرے تے کوئی غصے تے نہیں ہونے لگے کوئی بید بھی تے نہیں ہو گئی میرے آقا علیہ السلام نے فرمایا اور آیا نا آقا فرمایا ہاتھ صدا کر ہاتھ صدا کیتا نا آقا فرمایا آقیے عرض کیتی حضور چھالے نے فرمایا کیوں نے عرض کیتی حضور مزدوری کرنا سارا دن مزدوری کرنا آقا فرمایا اوہ حلال رزق کما کے بچہ نو کھلانا ہے حلال روزی کما کے بچہ نو کھلانا ہے میرے آقا دی عطا دیکھیا جائے آقا علیہ السلام نے فرمایا تو رزقی حلال کما کے محنت مزدوری کر کے اپنے بچے نو شام نو روٹی کھلانا ہے جی آقا تو اڈا فرمان ہے اس واسطے کدی آرام دا لقمہ اپنے پیٹ اچھ نہیں پایا اپنے بچے نو نہیں کھلایا آقا نے فرمایا صحابہ بیکھو ذرا اے مزدور ہے انہیں رب نو بھی راضی کیتا ہے رب دے رسول نو بھی راضی کر لیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری
حضور نے مزدور دا ہاتھ چمیا، آکو سبحان اللہ، حضور نے مزدور دا ہاتھ چمیا۔ جدو میرے آقا نے اس مزدور دا ہاتھ چمیا ہوئے گا تے غریب نو غریبی دے ہوتے ناز نہیں ہویا ہوئے گا، ہاں جی فخر نہیں آیا ہوئے گا۔ میرے آقا نعمت سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے یہ عمل کر کے بتایا کہ کل کو کوئی سڑک کے کنارے پہ بیٹھنے والا جوتی کی سلائی بھی کرتا ہو تو یہ نہ سوچے کہ میں دنیا سے کمتر ہوں، کم از کم یہ کہے میں بھی اس کملی والے آقا کا کلمہ پڑھنے والا غلام ہوں۔ جدو میرے آقا صلی اللہ علیہ وسلم نے اس مزدور دا ہاتھ چمیا ہوئے گا، انہیں حضور نے چہرے والوے کے ایک ہوئی آقا ہوئے گا، صدا و صدا روے تیرا دوبارہ یا رسول اللہ، صدا و صدا روے تیرا دوبارہ رسول اللہ، صدا و صدا روے تیرا دوبارہ یا رسول اللہ، جتھے ہوں دے غریبانا گزارا یا۔ میں دعوت خطاب پیش کرنا حضور مبلغ اسلام، آپ دی کرم نوازی اور انتہائی شفقت، آپ تشریف لے کے آئے، آپ دا فیض الحمدللہ دنیا دے کونے کونے تک پہنچ رہے۔ اللہ آپ نو بخیر و عافیت تے بابرکت لمحے صحت و عافیت والی لمبی عمر عطا فرمائے۔ آپ ماشاءاللہ جدو بیان کر دینے ہر بندے دا سینہ ٹھنڈا ہو جاندے ہیں۔ اللہ تعالیٰ آپ دی عمر چ برکت عطا فرمائے۔ ایک نعرے دے نال میں آپ نے خطابی دعوت پیش کرنا، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حضور مبلغ اسلام قبلہ پیر سید فیض الحسن شاہ صاحب دامت برکاتہم العالیہ۔ آپ